الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. آمنت بالله صدق الله العظيم. وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے نشرا سینہ اکھاں مازا البصر انگلی نال اشارے ٹکڑے ہوئے قمر نشرا سینہ اکھاں مازا البصر انگلی نال اشارے ٹکڑے ہوئے قمر لعاب نبی دے وچ شفاواں لکھیاں نے لعاب نبی دے وچ شفاواں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے سات آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو سات آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ بولو بولو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے جنہ بھائیاں نے اس بزم نو سجایا ادھے اندر تعاون کیتا حصہ پایا کھانا تیار کیتا علماء دی ضیافت اہتمام کیتا اللہ سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے اور اسٹیج دی زنت برادر مکرم حضرت مولانا محمد حسین مدنی صاحب اور میرے بڑے گی محسن میرے بھائی جان
حضرت مولانا قاری محمد امجد صاحب، اللہ تعالیٰ دیگر رفقا دوست احباب اللہ سب دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمایا، میں اللہ نے لازم قرار دے دیتا ہے کہ ابن آدم اللہ دی عبادت کرے، اللہ دے سامنے چکے دی، اللہ دے سامنے ہی دعاواں التجاواں کرے، اور اللہ نے حکم دے چھڑے ہے کہ بندہ اپنے ماں باپ دے نال حسن سلوک دے نال پیش آئے، او دے نظرہ دے سامنے دونوں ضعیف ہو جان یا کوئی ایک بڑھا ہو جائے، انہاں نو چڑکنا نہیں، مینے نہیں مارنے، تکے نہیں مارنے، ٹھڈے نہیں مارنے، تے بڑی لمبی گالے افم ولا تنہرہما، اف بھی نہیں آکھنا، اف بھی مطلب کی یہ کہ ماں باپ نو ناراض، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے تے ماں باپ ناراض ہو گیا او دے تے رب ناراض ہو گیا، جدے تے ماپے راضی ہو گئے او دے تے اللہ بولو۔ ویسے 12 تو بعد ویسے 12 بج جانا، تھوڑی تھوڑا آسرا کرو، گال مکھائیے۔ توجہ، دنیا دے اندر رہندی ہویاں اگر شاگرد واسطے استاد کتے استاد ری بے ادبی کرے، گستاخی کرے، تے استاد او دلی بد دعا کر دے، تے اسیاں نے اے دے تے پلے ککھ نہیں رہنا، کیونکہ دے لی اے دے استاد نے بد دعا کرتی۔ استاد دی بد دعا تو بڑے ڈر جانے، اور واقعتاً نہیں اس طرح کئی ایسے لوگ ویکھے نے جو استاد نے بد دعا دیتی تے بڑا بڑا نالج سی، لیکن وہ سب کچھ انہاں دا فیل ہو گئے۔ اگر کسی دا پرا بد دعا کر دے تے پریشان ہو جاندہ ہے، پرا بھی میرے ویر نے میرے لیے بد دعا کر دیتی۔ اگر کسی دی بہن او دلی بد دعا کر دے تے پرا پریشان ہو جاندہ ہے، میری بہن نے بد دعا کرتی۔ اے ساری دنیا دیاں بد دعاواں ایک پاسے، تصور کرو بندہ کڈا بد نصیب اور بد قسمت ہوئے گا جدے واسطے دی ماں بد دعا کرے۔ ماں دی بد دعا تو بچو، ماں دی بد دعا تو اے یہ اپنا عنوان ہے، تو 2-3 گلاں تو سمجھا کے گل مکا دینی ہے کہ ماں دی بد دعا تو بچو۔ ماں دی دعا ہوئے پھر بھی عرش لا دیندی ہے، ماں دی بد دعا ہوئے تے پھر بھی عرش۔ جنہیں ماں باپ نو ستایا انہیں سکھ کدے نہیں پایا، انہیں تکئی کھان دینے۔ اللہ ماپیاں دا تابعدار بڑھائے، کہہ دے آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے میں اللہ نے لازم قرار دے دیتا ہوئے ابن آدم اللہ دی عبادت کرے۔ میں اللہ تعالیٰ نے حکم جاری فرما دیتا ہے بندہ اپنے ماں باپ دا تابعدار رہے، اپنے ماں باپ دا فرما بردار رہے، اپنے ماں باپ دی خدمت کرنے والا بن جائے۔ یہ دیاں نظرہ دے سامنے دونوں ضعیف ہو جان یا ایک بڑھڑا ہو جائے، انہاں دے سامنے اچھی نہیں بولنا۔ اُفٍ وَلَا تَنْقَرْهُمَا وَقُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں دے سامنے اوف بھی نہیں آکھنا، غصہ نہیں کرنا، انہاں دی گل گل تے جواب نہیں دینا، انہاں نو کوریاں نہیں پانیاں، انہاں نو برا بھلا نہیں آکھنا۔ اے ساڈا معاشرہ تے انج داوے ماپیاں نو تکے مار کے کرو کر دیندے نے، ساڈا معاشرہ تے انج داوے جڑے ہاتھ ماں چمدیاں نہیں سی تھک دی، انہاں تھاں دے نال ہی ماں دے چہرے دی پٹائی کر دینے۔ ساڈا معاشرہ تے انج وے جڑے پیر دیاں تلیاں بھی ماں چمیاں کر دی، انہاں پیراں تے نال ماں نو ٹھڈے مارنے۔ نوجوانوں خدا دا واسطہ جے اپنی امی نو ناراض نہ کرے آجے، کیونکہ ماں ناراض تے رب ناراض ہے، تے جے ماں ناراض ہو جائے پاویں بندہ وقت دا ولی کیوں نہ ہوئے، ایدیاں عبادتاں اللہ اپنی بارگاہ اندر قبول نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرما دینے لوگوں بنی اسرائیل دے اندر ایک اللہ دا ولی ہے، ایدہ نام جریج، اللہ دا ولی ہے، اپنا کار چھڑیا تے جنگل اندر ڈیرے لال ہے، ایتھے کلی بن گئی ہے، ایدے اندر اللہ دی عبادت پیا کر دے۔ جویں جویں دن بڑھ دے گئے اویں اویں ماں دے دل اندر محبت بڑھ دی گئی، بیٹے واتے ملن واتے ماں
ماں بیتابے آخر ماں نے انتظار کردیاں سوچیا او تے نہیں آئے گا میں چلی جانیاں تے جریج ولی دی ماں ٹور پئی چلدیاں چوپڑی دے سامنے پہنچیے آندیے وے جریج سمجھ گیا میری ماں آ گئی ہے ماں کہیں دیئے جریج اکوار باخیرانا ماں دے سینے لگ جا جریج بڑے دن گزر گئے نے تیرا چہرہ نہیں تکیا بڑے دن گزر گئے نے تیرا مکھڑا نہیں ویکھیا اتنی باپ دا کھین جریج اللہ دی عبادت پیا کر داوے سوچیا ایک طرف میری ماں گئے ایک طرف میرا رب گئے ماں رس دیئے رس جائے میں رب دی عبادت کر لوں کہ اللہ ناراض نہ ہو جاوے ماں انتظار کردیاں واپس مڑ گئی ماں دوبارہ آئی کچھ دنہ دیوا پھر آواز ماری وے جریج آلغرہ جریج باقی نہ آیا جدو جریج باقی نہ آیا تے ماں دا دل دکھ گیا بچے اب تیری ماں تیرے بوے تے آئیے ایک وار تے ماں نو چہرہ وکھا دیندہ ایک وار تے ماں دے سینے لگ جاندہ ماں دے کلیجے ٹھنڈ پہ جاندی لیکن جریج باخر نہیں آیا کیونکہ نفلی عبادت پہ کر دینے تے ماں دی آنکھیں آنسو آ گئے تے ماں واپس موڑ پئیے ماں نے ٹھنڈا ہوکا پریا لیکن دیئے جاوے جریج جے ماں دا چہرہ نہیں ہو تکیا اللہ کرے کسے ثانیہ عورت دا چہرہ تکے جے ماں دا مکھڑا نہیں ہو ویکھیا اللہ کرے کسے ثانیہ عورت دا مکھڑا ویکھے ایتھے میں بات دسنا چاہنا جوانو میرے مصطفیٰ فرما دینے اگر بندہ نماز پڑھ رہا ہوئے نفلی عبادت پہ کردہ ہوئے اے رکوع دی اندر گئے اے دے کنہ دی اندر ماں دی آواز آ گئی ہے رکوع وچ سلام پھر کے ماں وال دوڑ پوے اگر سجدے دے اندر تے ماں نے واز ماری ہے سجدے وچ اٹھ کے سلام پھر کے ماں وال دوڑ پوے اوتھے نماز روک لوے اگر فرضی نماز پہ پڑھ دے میرے مصطفیٰ فرما دینے یہ فردی نماز پہ پڑھ دے ماں نے آواز ماری ہے اپنی نماز جلدی ادا کر لوے کہ دے امی نو بہت انتظار نہ کرنا پوے یہ تے نماز دی گالے ایتھے تے لیپ ٹاپ تو نہیں اٹھ دے ماں بلائی جا رہی ہے مگر موبائل دے تیانے لگے ماں بلائی جا رہی ہے مگر بیلیاں دے نال گال پہ کرنے ماں بلائی جا رہی ہے مگر ماں دی گال سنواتے ساڑے کول ٹیم کوئی نہیں تے جے ماں رس جائے نا تے ماں نے آکھیا جریج جے ماں دا منہ نہیں ہو ویکھیا اللہ کرے کسے زانی عورت دا منہ ویکھے ماں رس گئی ماں بولو ماں نو رسانا ہن تصور کرو ایک پاسے اللہ دا ولی کون ہے ولایت اندی آسان نہیں مل دی وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما ولایت دی آسان نہیں مل دی میرے پراؤ زندگی لگ دی زندگی پھر بھی ہر کسی نے لب دی کوئی نصیبہ والا ہے جنہوں اللہ اپنا ولی بنا لیں دینے لیکن وہ ایک پاسے ولی ہوئے نبی پاک نے فرمایا ایک پاسے ولی تھے ایک پاسے 70 ولی ہوئے دعا کرنے والا تھے ایک پاسے کلی ماں ہوئے دعا کرنے والی اللہ 70 ولیاں تو پہلے ماں دی دعانوں قبول کرتے ہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ماں واپس ٹر گئی تے جریج ولی عبادتی کردہ رہا پنڈ والیاں نے آپس اندر مشورہ کیتا اے بڑا اللہ دا ولی بنیا پھر دے کیوں نہ ہوئے ایدی ولایت نو ضائع کیتا جائے انہوں بدنام کیتا جائے انہوں جناب نہ ذلیل و رسوا کیتا جائے انہیں ایک عورت نو تیار کیتا کچھ پیسیاں دی عوض دے اندر تاکہ جریج ولی کل جائے انہوں اپنے حسن دا دیدار کرائے جریج ولی اس عورت تے جناب نہ یہ دا دیوانہ ہو جائے گا او دے کلو گناہ ہو جائے گا او دی ولایت ختم ہو جائے گی جدو اے عورت گئی ہے نا جریج ولی پھر بھی اللہ دی عبادت کر دارے آوے آخر اس عورت نے کسے بکریاں دے چرواہے کولو اپنا منہ کالا کروا لیا وقت گزر دیاں اس عورت نے بیٹا بچہ پیدا ہویا وے تے جدو بچہ پیدا ہویا ہے نا او دو لوگ
کہندے نے بی بی تیری شادی نہیں ہوئی اے بچہ کتھوں لے کے آئیے انہیں آنکھے او جڑا جریج ولی ہے نا بڑی بڑا اللہ دا ولی بنیا پھر دے تے بڑا نیک تے سالے بنیا پھر داوے اے بچہ اسے اللہ دے ولی دے میں تے جان چھڑان دی رہی سا مگر انہیں میں زبردستی کی تھی لہذا بچہ او دئیے تے پنڈ والیاں نے سوٹے چک لے پنڈ والیاں نے ڈانگاں چالیاں پنڈ والے نس پہنے اے دی چوپڑی نو مٹا دیتا تے جریج ولی نو مار مار کے لوہ لوان کر دیتا وے تے جریج آندے لوگوں میرا گناہ تے دسو نا آندے نے بڑا ولی بنیا پھرنے اے فلاں عورت دے نال تو بدکاری کی دیئے او دے یہاں بچہ پیدا ہویا وے جریج ولی سمجھ گیا ماں دی بد دعا لگ گئی ہے ماں نے جاندے آنکھیں اسی وے جریج یہ میرا منہ نہیں ہو ویکھے ہو اللہ کرے کسے زانیہ دا منہ ویکھنا پہ جائے شالا کسے زانیہ دا منہ ویکھے انی دیر تینوں موت نہ آئے جنی دیر کسے زانیہ عورت دا منہ نہ ویکھ لوے ایک پاسے دن رات عبادت کرنے والا ایک پاسے امی ہے تے ماں نے بد دعا کر دیتی ہے تے ادھر جریج کہندے اس بچے نو بھی لے کے آؤ جدو بچے نو لے آندہ گیا دو نفل نماز پڑھی اللہ دے سامنے دعا کی تھی بچے دے پیٹ تے ٹھونکا مارے آؤ آکھیا بچیا بول دا کی دا بیٹا میں تیرا باپ کون ہے آندھے لوگوں میں جریج دا پتر نہیں ہوں میں جریج دا بیٹا نہیں ہوں بلکہ میں تے فلاں بکریاں دے چرواغے دا بیٹا ہوں میں تے فلاں چرواغے دا بیٹا ہوں لوگ ہاتھ بن کے کھڑے ہو گئے جریج سانو معاف کر دے اگر کمیں تینوں سونے دا مال بنا دینی ہو فرما دینے نہیں مینوں میری جمیں دی چونپڑی سی اومیں دی بنا دے ہو ایک اکھاں دی چونپڑی بن گئی تے جریج ہسن لگ گئے لوگ آندے نے جریج ہستے کیوں جے فرمایا میری عبادت کس کام دی کہ ماں نے ایک کلمہ بولے آتے قبول ہو گیا اے نوجوانو گال سمجھے آجے ایک پاسے اللہ دا ولی ہوئے ایک پاسے ماں ہوئے یہ ولی بھی ماں دی گال تے لبیک نہ آکے ماں روش جائے ماں بد دعا کر دے او دے پلے بھی کاکھ نہیں ہو رہی اس واسطے نوجوانو امی نو ناراض نہ کریا کرو امی نال غصہ نہ ہویا کرو ماں نو پریشان نہ کریا کرو ماں دی بد دعا تو بچیا کرو ماں دی بد دعا تو بچیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مدینہ منورہ دے اندر اللہ تعالیٰ مکے بھی لے جائے مدینے بھی لے جاوے اللہ سارے انہوں لے جائے اللہ اتھی رکھ لے سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا مجا کے اوتھے دل دا بار بار موقع اے لے آمی مالکا بار بار موقع اے لے آمی مالکا مدینے دا دیدار کرنگا تبافی اوتے بج بج کی نال پیم زم زم رج رج کے سعی صفا مروہ دی کرامی مالکا سعی صفا مروہ دی کرامی مالکا مدینے دا دیدار روزے وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا عطامی مالکا ساتھ سانو اونا دا عطامی مالکا مدینے دا دیدار دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدہ او ہو جاوے جنو اللہ بلام دا عثمانی تے اے موقع پھر لے آمی مالکا سارے آتے موقع پھر لے آمی مالکا مدینے دا دیدار کرامی مالکا اللہ سارے نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے میں عرض کر رہے ہیں کہ ماں دی بد دعا تو بولو بولو ماں دی بد دعا تو بچنا چاہیے کہ نہیں
कोई आम बंदा बद दुआ करे तो बंदा उधर परेशान, तो जे मां कर दे फिर तो समझो दे पल्ले कख भी नहीं रहना। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ दीवाने आ परवाने आ तवज्जो करना। मदीना मुनव्वरा दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुकद्दस शहर अंदर एक जवान ऐसा है जिदी मौत करीब है ते वक्त आंदे आंदे एदे कदमां विचों भी रूह निकल गई, एदे हत्थां विचों भी रूह निकल गई, एदे सारे वजूद विचों रूह निकल गई है ते एदे होलक ते आके रुक गई है। हुण जिंदगी भी नहीं मिल रही ते मौत भी नहीं आ रही। कई आंदे ने शाला जिंदगी मिल जाए ते कई आंदे ने जितनी तकलीफ दे अंदर तड़फ रहे है पर मौत नहीं आ रही। एदे नालों बेहतर सी अल्लाह दी रूह निकाल लवे, एदे ते मौत आ जाए मगर एदी रूह नहीं निकल रही, बड़ी तकलीफ अंदर है। ते किसी ने जाके मेरे मुस्तफा नु दसिया सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, मेरे पैगंबर चल पे सहाबाए कराम नाल ने इमाम कायनात इस घर अंदर आए। ऐज मेरे नबी ने नजरा मारियां ते मेरे पैगंबर समझ गए ने। आका फरमाते ने दी वालदा नु बुलाया जाए, ये ते किसे पकड़ दे अंदर है, ये किसे नु नाराज कर बैठा वे। ऐज वालदा आ गई, आका फरमाते ने ये तेरा बेटा है। जी जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरा ही बेटा वे। आका फरमाते ने तू अपने पुत्र नाल नाराज है? जी सोनिया मैं अपने पुत्र दे नाल नाराज हां। मेरे आका फरमाते ने अपने बेटे नु माफ कर दे। सोने मैं नहीं जे माफ करना, मेरे पुत्र ने मैनू बड़ा तंग किया, मैनू बड़ा परेशान किया, मैनू बड़ा दुखी किया। आका फरमाते ने किस गल तो परेशान किया? अर्ज कर दिए सोने मैं अपने पुत्र नु सांभिया पालिया जवान किया, मैं अपने हिस्से दे जनाब ना दुध इनू पिलांदी रही, मैं अपने हिस्से दियां चूरियां इनू खिलांदी रही, मैनू उंगली नाल ला के तुरना सिखाया, बार बार गल्लां करके बोलना सिखाया। किते हाथ चुमदी सा, किते पैर चुमदी सा, किते दुआवां करदी सा। अल्लाह मेरा पुत्र छेती जवान हो जाए, ये छेती जवान होएगा मेरा सहारा बन जाएगा, मेरा आसरा बन जाएगा। सोने जदों जवान होया इहदी शादी हो गई, अपनी बीवी पीछे लग गया, मेरा ख्याल कर नहीं छड़ दिता। हत्ता के बीवी पीछे लग के मैनू गालां कढदा है, बीवी पीछे लग के मैनू सतांदा है, बीवी दे पीछे लग के मैनू परेशान कर दे। मैं गल करा ते झूठी हाँ, एदी बीवी गल करे ते सच्ची है, मैं रोवां ते झूठी रोवां, एदी बीवी गल करे एदी बीवी रोवे ते सच्ची रोवे। जेड़ी भी गल मनदा है ओदी मनदा है, ओदे आखे लग के बड़ा सतांदा है, ओदे आखे लग के बड़ा दुखी करदा है। सोने मैं नहीं जे माफ करना। ओए काड़े दियो नौजवानों, खुदा दा वास्ता दे बीवियां दे आखे लग के मामा नू ना सताया करो, मामा नू ठुड्डे ना मारिया करो, मामा नू धक्के ना मारिया करो, मामा नू खिंच के बाजार अंदर ना सुटिया करो, मामा नू परेशान ते दुखी ना करया करो। मां दी बददुआ ते अरश नू हिला के रख दिंदी है। मेरे आका फरमाते ने बीबी अगर तू माफ नहीं करेगी कियामत तक एदा जिस्म एवें तड़फदा रहेगा, एदी रूह दे अंदर ही रहेगी, ना जिंदगी मिलेगी ना मौत मिलेगी। मेरे साहबा जाओ ना ए जंगल विचों लकड़ा लैके आओ। सोने की करनिया ने फरमाया अग जलानी है, तेरे पुत्र नू दे विच सुटना ताकि जल के राख हो जाए ते एदी रूह बर्बाद कर जाए। ते मां ही हुंदी है ना, मां दा दिल बड़ा नरम हुंदा है, आंदी है ना ना सोनियो मेरे पुत्र नू अग विच ना सुटिया जे, मेरे बेटे नू अग विच ना सुटिया जे। मेरा पुत्र ते मेरे दिल दा टुकड़ा गए, मेरा पुत्र ते मेरी अखां दी ठंडक है। महबूबा मैं अपने पुत्र नू माफ कर दिता है, तुसी गवाह रहो। मैं अपने पुत्र नू सारियां गलतियां माफ कर दितियां ने, सारे गुनाह माफ कर दिते ने। इधर मां ने माफियां दितियां, उधर बेटे दी रूह परवाज कर गई। मां दी बददुआ तू बोलो, मां दी बददुआ तू आंदे ना। अल्लाह दा वली गुजरिया किते कब्रस्तान चो ते वेख्या कब्र चो इंसान निकलदा है ते शक्ल गधे दी है। जेड़ा मां नू सतांदा अल्लाह दी सूरत ही बदल देंदे ने, शक्ल गधे दी हिणकदा है
3 मरतबा हिणकदा है तो फिर कब्र चला जाता है। बड़ा परेशान होया, करीब बस्ती च गया, ए कब्र किदी है? उन्होंने दसिया फलां घर दे अंदर इहदी वालदा है, ओदा पुत्र है, ओदी कब्र है। पुछया बीबी तेरे पुत्र ते एडा वड्डा अजाब आ गया है अशरफुल मखलूकात सी ते एक सूरत गधे दी बन गई, शक्ल खोते दी बन गई है ते हिणकदा पिया है। हालांकि अल्लाह ने इन्हू जुबान भी मिठी दी इंसान नू, लेकिन जदों मरिया तो उसकी कैफियत ये क्यों हो गई? माँ दी ये बदनसीब है, जदों भी मैं कोई गल करन लगना तो मैनू अगू टोक देना तो आखना अम्मा चुप कर, खोते की तरह हिणकिया ना कर, गधे की तरह हिणकदी रहनी है, चुप कर। जदों भी इन्हें गल करनी तो यदी जुबान ते बार बार यही लफज आने तो मैनू इन्हें गधी आ कह के बुलाना मां नू। ते मां रुस गई ते रब भी, मां रुस गई ते रब भी। अल्लाह ने कब्र अंदर उसकी सूरत ही गधे की बना दी। मां नू सतांदा रहा ते मां नू गधी आखे ही। फिर दुनिया वाले लिए इबरत है कि तेरा चेहरा बाहर निकले ते तेरी सूरत ना होए, गधे की सूरत हो, और तू हिणके ताकि दुनिया वाले नू पता चले मां दा दिल दुखाना। बोलो मां दा दिल दुखाना कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। पुत्रा दे नाल लाड लडांदियां मावां ने, रोंदियां नो पल विच हसांदियां मावां ने। मां बाजो मुक जांदी है लोको घर दी सांझ, मां बाजो मुक जांदी है लोको घर दी सांझ, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। बेटियां दे दुखी दर्द ना कोई वंडांदा ए, ओए कलियां बे मां वांगो ना कोई समझांदा ए। तियां नो घर खावणी आवे मां दे बाज, पुत्रां नो घर खावणी आउंदा मां दे बाज। हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। ओए मुक्के सा चुक मंजा कबरी ले जांदे, संभल के कदम हुण चावी लोकी कह जांदे। मुक्के सा चुक मंजा कबरी ले जांदे, संभल के कदम हुण चावी लोकी कह जांदे। ओए साह भी बिगाने लगदे ने मां दे सावां बाज, सावी ओए सावी बिगाने लगदे ने मां दे सावां बाज। हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज, हस के कोई नहीं सीने लांदा मां दे बाज। मां दा नेमुल बदल कैनात कोई नहीं। मशहूर वाक़या ना अब्दुर्रहमान वाला, रमज़ान के महीने शराब पिया पींदा है, तो मां ने आख्या अब्दुर्रहमान रमज़ान शराब पी रहे हैं। उठिया उन्हें आख्या मेरी बेइज्जती हो गई बेलियां च। उन्हें उठिया तो मां के मूँह ते चंड मारी, तो मां की अख का डेला बाहर आ गया। तो मां ने आख्या जा भी अब्दुर्रहमान अज दे बाद तेरा मेरा बाईकाट है। आसमान तो आवाज़ आई फिर अब्दुर्रहमान दा ते रब दा भी बाईकाट है।
آکھیا رات ستا صبح ہوش آئی پتہ لگا ماں کل گیا امی معاف کر دے امی غلطی ہو گئی ہے میں ہوش اچ نہیں سا ماں نے کیا میں تیرے معاف نہیں کرنا ہاتھ کٹ لیا جس ہاتھ نال تماچا ماریا سی ہاتھ کٹ کے آندہ لے ماں ہونتے معاف کر دے ماں کہندی عبد الرحمن جا چلا جا میرے سامنے نہ میں تینوں نہیں معاف کرنا تو اپنی ماں دے چہرے تے تماچا ماریا ہے تو کوئی خیال نہ کیتا کہ تیری ماں نے تینوں اپنے پیٹ اندر رکھیا تکلیفہ نال جنم دیتا تینوں اپنا دودھ پلایا ماں دا انہا بھی حق نہیں سی کہ تینوں روک سکے برے کام تو خیر ماں رس گئی تے رب بھی حج کرن گیا حج ہو گیا آندھا چل ماں نہیں مندی تے رب نو منا لینا حج کر کے فارغ ہوئے نے تے آواز آئی ہے اللہ نے سارے ہیں دا حج قبول کر لیا پر عبد الرحمن دا حج قبول ہے بعض سیرت دیاں بعض کتابہ دے اندر اس طرح آندہ ہے تاریخ دی کتابہ دے اندر کہ 7 حج کیتے پھر جناب مالک نو نال لیا آندہ میری ماں کو معافی لے کے دیو 7 سال ہو گئے رب نو منا دیاں رب منے ہی نہیں ماں رسا بیٹھا تے کنے سال رب نو منا دیاں ہو گئے 7 سال ہو گئے تے رب منیا ہی نہیں تے جدو مالک بن دینار ماں کل گئے تے معافی لے کے دیتی عبد الرحمن نو ادھر ماں نے کیا میں معاف کیتا ادھر غیبی آواز ہی جا میں بھی معاف کر دیتا تیرے حج میں رب نے قبول کر لینے بھائی میرے دوستو پائیو بزرگو رب انہی دیر کوئی عمل قبول نہیں کردہ جنہی دیر ماں ناراض ہے ماں راضی تے رب راضی جنہیں ماں نو رسانا ہے انہیں رب نو رسانا ہے اپنے رب نو بھی نہ رساؤ تے اپنی ماں نو بھی نہ رساؤ انہاں دی تابعداری فرما برداری کرو اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آج دے عظیم پروگرام جو کہ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس پاکستان اور اہل حدیث یوتھ فورس ضلع اوکاڑا انہاں دے زیر اہتمام ایدہ اہتمام انتظام ہویا اور پھر ایدے اندر رکاوٹ پیدا ہو گئی جو کہ قاری حفیظ اللہ بلوچ صاحب انہوں نے ماشاءاللہ بڑی محنت کوشش دے نال انہوں پھر دوبارہ بحال کرا چکے دفعہ 44 بھی لگی ہوئی ہے تو اوپن پروگرام مشکل سی لیکن مرکزی مسلم لیگ دی خصوصی کاوش دے نال الحمدللہ پروگرام کامیاب رہا جتنے دوستان یہ دے اندر تامن کیتا حصہ پایا محبت کیتی اللہ قبول فرمائے میرے بڑے پیارے محسن بھائی بڑے جگری یار پرانے ساتھی ماشاءاللہ بھائی عبداللہ ظہیر صاحب اللہ تعالیٰ نے شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے سارے کہہ دیو آمین قبولیت دیاں کڑیاں نے تے سارے پرا ایک باری کہہ دیو آمین اللہ اس میرے پائی نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ دی حفاظت فرمائے حاسدین دی حسد تو اللہ محفوظ فرمائے شریران دے شر تو جادوگران دی جادوان تو اللہ محفوظ فرمائے دعا کرتے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین رب ارحمہما کما ربیانی صغیرہ یا اللہ جتنے مسلمان بیمار نے گرام در ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان حالات دیاں پریشانیاں دور فرما اللہ سنیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضہ نو قرض ادا کرم دی توفیق نصیب فرما یا اللہ ستری گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ساڑے ظاہر باطن گناہ معاف فرما یا اللہ جنہ بھائیاں نے اس بزم نو سجایا سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرما یا اللہ جتنے بھائیاں نے کھانے دے تمام انتظام کیتا اللہ انہاں دے دسترخوان اندر مزید برکت فرما یا اللہ وسعت عطا فرما یا اللہ جتنے بھائیاں نے مل کے اس بزم نو سجایا سب دے کاروبار اندر مال و جان اندر خیر و برکت دا نزول فرما ربا سونیاں بے اولاداں نو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ اسا سارے انو بیت اللہ دی حاضری نصیب فرما مدینہ منورہ دی حاضری نصیب فرما جتنے معزز علماء کرام تشریف لیا اس بیان کیتا اللہ سب دا بیان کرنا دوستان دا بیان سننا اپنی بارگاہ اندر قبول فرما برادر مکرم کاری امجد صاحب بھائی مولانا محمد حسین مدنی صاحب مولانا عبداللہ ظہیر صاحب اور دیگر دوست احباب بھائی احمد صاحب اللہ سب دے پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرما یا رب العالمین ملک پاکستان امن دا گہوارہ بنا
سرحداں تے کھڑے فوجی جواناں دی حفاظتاں فرما یا اللہ جو میرے ملک دی حفاظت کر رہے ہیں اللہ انہاں دے بچیاں دی عزت دی آبرو دی گھراں دی تو آپ حفاظت فرما یا اللہ فتنہ ہندوستان تو محفوظ فرما اللہ جتنے بھی مسلمان ساڑھے پاکستان دے دشمنان دے نال ملے نے اللہ انہوں نے ہدایت نصیب فرما یا اللہ انہوں نے سمجھ نصیب فرما اللہ اسلامی حکمرانہ دے اندر جذبہ اور ہمت پیدا فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما ربا سونیاں جو منگے عطا فرما جو نہیں منگیا ساڑھے واسطے بہترے اللہ تو جاننے بن منگیں عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وآل بیتہ وذریاتہ اجمعین